پنجابی غزل دی تواریخ لکھن والے کدے وی منظور وزیر آبادی دی پنجابی غزل نوں دین فراموش نہیں کر سکدے۔ منظور وزیر آبادی اجیہے شاعر نیں جنہاں نے پنجابی غزل نوں نواں رنگ روپ دتا تے اپنی پچھان بنائی تے پنجابی غزل دی نویں عہد دی نینہہ رکھی۔ منظور وزیر آبادی ہوراں دا شعری سفر 1978 دے وچ شروع ہوندا اے، جدوں اوہناں دا پہلا شعری پراگا ویلے ہتھ نیاں چھاپے چڑھیا۔ ایس توں بعد توں وی چن اچھال کوئی تے دکھ دا صدقہ جاری اے، ایہہ تن شعری پراگے چلے۔ آپ دا جنم 1936 دے وچ ہویا سی۔ 1998 دے وچ آپ دی وفات ہو گئی تے آپ دی وفات توں بعد حمد، نعت تے منقبت دے مجموعے نوں اوہناں دے پتر جاوید منظور ہوراں سامنے لیاندے نیں تے اس دا ناں رکھدے نیں خوشبوواں دا پور۔ منظور وزیر آبادی ہوراں دا ایہہ شعری پراگا، جیہدے وچ حمد، نعت تے منقبت اے، ایہہ شعری پراگا 2021 دے وچ چھاپے چڑھیا۔ ایس شعری پراگے دے وچ ڈاکٹر عصمت اللہ زاہد ہوراں دے وچار وی شامل نیں۔ آپ لکھدے نیں کہ ادبی حلقیاں وچ ایہہ تاثر اج وی قائم اے کہ پابند شاعری، خاص طور تے ساری حیاتی غزل دیاں زلفاں سنوارن والے شاعر آزاد نظم وچ کوئی مقام نہیں بنا سکدے۔ منظور وزیر آبادی دی آزاد نظم دی صحت ویکھ کے ایس تاثر دی نفی ہو جاندی اے تے ایس حقیقت دا اعتراف کرنا پیندا اے کہ تخلیق دی خوبی رکھن والا ہر اوس میدان وچ اپنا سکہ جما سکدا اے، جیہدے وچ خلوص نال محنت دا عادی ہوندا اے۔ ایس طرح منظور وزیر آبادی دی نعت دے رنگ وچ سرور حسین نقشبندی اپنے خیالاں دا اظہار انج کردے نیں کہ جمشید تے جاوید صاحب منظور وزیر آبادی ہوراں دے فرزند نیں، جنہاں نال میرا محبت تے پیار دا رشتہ اے۔ جاوید خود وی شعر کہندے نیں تے امید اے کہ اوہ ایس میدان وچ اپنے والد دے نقش قدم تے چلدے ہوئے اوہناں دا ناں روشن رکھن گے۔ مرحوم دی حمد، نعت تے منقبت شعری سرمایہ اکٹھا کر کے کتابی شکل وچ محفوظ کرن تے پنجابی ادب دا ذوق رکھن والیاں نوں اوہناں دا مشکور ہونا چاہیدا اے۔ منظور وزیر آبادی ہوراں دے کجھ شعر دیکھنے آں۔ جس دا نور گھراں وچ ہردم دیندا اے چمکارا، جس دا نور گھراں وچ ہردم دیندا اے چمکارا، جس دے ذکر توں گونج رہے نیں جنگل بیلے باراں۔ جس دا پتہ نشان اے دسیا خاص اوہدے دلداراں، جس دیاں صفتاں دنیا کولوں آؤن نہ وچ شماراں۔ ایہہ شعری پراگا 96 صفحیاں دا اے تے ایس دا مل نہیں لکھیا گیا، ایس دے مل والی جگہ خالی اے۔ ایس کتاب نوں حاصل کرن واسطے محمد جاوید منظور ہوراں نال رابطہ کیتا جا سکدا اے، جنہاں the phone number لکھیا ہویا اے۔ ایس دے پبلشر نیں ایس شعری پراگے دے مدحت پبلیکیشنز، گلبرگ 3 لاہور توں ایہہ کتاب منگوائی جا سکدی اے۔ خوشبوواں دا پور، منظور وزیر آبادی ہوراں دا شعری پراگا۔